وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم، انما يريد اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري
وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا قُل رَّبِّ زِدْنِي عِلْمًا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں اللہ پاک دا بے حد شکر ہے کہ جس رب نے سانو سارے نو اپنے گھر دے اندر آون دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ مالک کے دعا ہے اللہ ساڈا اج دا آنا مل بیٹھنا جمعۃ المبارک دی نماز ادا کرنا اللہ تو اپنی رحمت دے نال اے ساڈیاں لگیاں ہویاں اج دیاں گھڑیاں اللہ تو لکھے لا کے نہ تے نجات دا سبب بنا دے اور انشاءاللہ اللہ پاک قبول فرمان گے اور اس دے بدلے اللہ پاک سانو ساریاں نو کل قیامت والے دن جنت الفردوس دے اندر اللہ تو اعلیٰ مقام عطا فرمان گے۔ بھائیوں اللہ پاک دی پاک مقدس کتاب قرآن مجید دے اندروں قرآن کریم دا ایک چھوٹا جا ٹکڑا میں تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ دعا ہے اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، میرے سمیت سبنا نو سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو تقریباً پچھلے 2 مہینے تو ہی تسی صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دی شان دے بارے سن دے آ رہے جی اور آج میرا دل کرتا ہے کہ میں اللہ دی توفیق نال تواڈے بھراواں دیاں دعاواں نال ماپیاں دیاں دعاواں نال استاداں دیاں دعاواں نال میں اج حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی زندگی اور انہاں دے حالات زندگی دے بارے چند گلاں کراں گا۔ دعا ہے اللہ پاک میرا بیان کرنا تسا حباب دا سننا اللہ قبول فرما لے۔ کون حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک محمد دا چاچا زاد بھائی علی سے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بڑی شان والے بڑے مقام والے بڑی عظمت اللہ پاک نے عطا فرمائی۔ اے وکری گل ہے کہ کسے دی شان کیویں اللہ اکبر اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ بڑی شان والے نے بڑے مقام والے نے۔ آج دنیا دار کوئی پاویں تے نمازاں پڑھدا ہوئے پاویں حجاں زکاتاں بڑا بڑا جناب نیکی دے کام کردا ہوئے اللہ اکبر تے صحابہ جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے نا انہاں دی ایک اکھ دا مقابلہ نہیں کر سکتے۔ کیڑی اکھ؟ جڑی اکھ دے نال انہاں کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو تکیا۔ اسی صحابہ دی ایک اکھ دا مقابلہ نہیں کر سکتے۔ جنہ مرضی ساڈے کول علم ہوئے جنہ مرضی ساڈے کول تقوی ہوئے جنہ مرضی پرہیزگار ہوئے حجاں کیتیاں ہون زکاتاں دیتیاں ہون بڑے بڑے نیک کام کیتے ہون
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں دی اکھ دا مقابلہ سی نہیں کر سکتا جس اکھ دے نال انہاں سی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تکیا اللہ اکبر اللہ اج میں اس ہستی دا ذکر کرن لگا اس عظیم انسان دا ذکر کرن لگا جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تو میرا بھائی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو بھائی بھی آکھیا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی میرے وچوں ہے تے میں علی دے وچوں اللہ اکبر اللہ کیونکہ خونی رشتہ داری سی نا نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے چاچے دے بیٹے لگتے سن اور ایک بھائی دے وچوں حضرت علی سن اور دوسرے بھائی دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم سن اے حضرت علی نو اللہ نے بڑیاں شاناں بڑے مقام عطا فرمائے نے اللہ اکبر اللہ آؤ میں دسم کون علیم کڈی شان والا کڈے مقام والا کڈے تقوی والا علی اللہ اکبر اللہ کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو نبوت دا اعلان کیتا اللہ پاک نے آرڈر تے حکم دے دیتا سونے محبوبہ جاؤ اعلان کر دے وہ نام میری توحید دا پرچار کرو نام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی برادری نو بلا لیا اپنی برادری دے وچوں مکیاں نو بھی بلا لیا مدینے والیاں نو جتھے جتھے لوگ رہندے سن میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام آقا فرماندے نے میری برادری کٹھی ہو جاؤ برادری نو کٹھی کر کے آقا فرماندے نے آؤ ذرا میں اس پہاڑی دے کول جا کے تواڈے نال گل کرنا چاہنا وا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام انج جدو انہاں نو لے کے پہاڑی دے کول چلے گئے نام پہاڑی دے کول پہنچے تے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اینج جدو پہاڑی دے کول لے گئے نام آقا فرماندے نے ہاشمیوں گل سن لو نام اگر میں تانوں کہہ دیواں ایس پہاڑی دے پیچھے ایک لشکر ہے جڑا تواڈے تے ہنے حملہ کر دے گا کیا تسی میری گل من لو گے اے ہاشمی کہن لگے اے مکی لوگ کہن لگے اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تساں اج تک ایسا کوئی بول بولیا ہی نہیں جن دی وجہ تو سانو محسوس ہویا ہوئے کہ تواڈے بول دے اندر کوئی جھوٹ محسوس ہویا ہوئے نام اے محمد تسی تے 100% سچ کہہ رہے جے اسی اکھاں نال تے نہیں ویکھیا تواڈی گل تے یقین نہیں ہو سکتا ہے اندے مگر کوئی لشکر ضرور ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو اے گل منوان تو بعد آقا فرماندے نے اوے میرے رشتہ داروں گل سن لو ایتھے بلوان دا میرا مقصد یہ سی اللہ اکبر اللہ کہ تسی اگر میرے تے اینا یقین کر دے جے نا تے پھر کہہ دیو قولوا لا الہ الا اللہ پھر کہہ دیو نام اللہ ایک تے میں اللہ دا رسولام اللہ اکبر کبیرام اللہ ایک تے میں اللہ دا رسولام اللہ اکبر اللہ تے اے کہن لگے اے محمد سانو اس واسطے تھے بلوایا اس واسطے کٹھیاں کیتا ساڈے لات منات عزا تے حبل نو اسی چھڈ کے تیرے عرش وال رب نو کیویں من لئیے اللہ اکبر اللہ اے محمد اسی کیویں اپنے لات منات عزا تے حبل نو چھڈ سکنے آم اسی اپنے رباں نو نہیں چھڈ سکدے تے اجے نبی پاک نے پہلا قدم چکیا ہے کیوں جی کتنا پہلا قدم
پہلا قدم چکے ہیں تے نبی پاک نے فرمایا کہہ دو قولوا لا الہ الا اللہ، لا الہ پڑھ کے مسلمان بن جاؤ، رب نو بھی مان لو، میں محمد رسول اللہ نو بھی مان لو۔ پہلا قدم چکیا تے سکا چاچا جانی ایمان بن گیا۔ اللہ اکبر اللہ۔ سکا چاچا کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم، تب اللہ کا یا محمد، نعوذ باللہ کہنے لگا اوہ تیرے ہاتھ ٹوٹ جان، تو ذلیل ہو جائیں، سانو اس واسطے بلایا انعام۔ ایڈا کوڑا جملہ بولیا، ایڈا کوڑا جملہ بولیا میرے مرشد پاک علیہ السلام تے اللہ پاک نے رحمت بنا کے بھیجیا ہے نام۔ اللہ فرماتے نے سونیا میں تنو رحمت بنا کے بھیجیا ہے، میرے مصطفیٰ علیہ السلام نے ایڈا کوڑا جملہ برداشت کر لیا نام۔ انی دیر نو جبریل آکے آندے نے سونیا محبوبہ پریشان ہویا جے، اس دوڑے چاچے لین نے توانو میں نہ ماریا ہے، ایڈا کوڑا جملہ بول دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ انہیں تے توانو ایک واری آکھیا ہے، اللہ نے پورے قرآن دے اندر پوری سورت نازل کر دیتی ہے۔ اللہ فرماتے نے تبت یدا ابی لہب، اوے ابو لہب تو میرے مصطفیٰ نو ایک واری آکھیا ہے تے جا قیامت تک جنہیں لوگ آن کے قرآن پڑھ دے رہن گے، جدو اے سورت پڑھن گے تیرے تیر لانتاں پاندے رہن گے۔ اوہ نبی دے گستاخ تے لانتاں آج بھی پھٹکاراں پہ رہیاں نے، آج بھی لانتاں پہ رہیاں نے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو نبوت دا اعلان کیتا، عورتاں دے وچوں سب تو پہلا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کلمہ پڑھیا، اور بڑھیاں دے وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کلمہ پڑھیا، اور بچیاں دے وچوں سب تو پہلا حضرت علی المرتضی شیر خدا اللہ اکبر اللہ انہاں نے کلمہ پڑھیا نام۔ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے میرے پاک پیغمبر علیہ السلام دے مرید بن گئے۔ کلمہ پڑھن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت علی دے نال اتنی محبت کیتی ہے، اتنا پیار کیتا ہے۔ آؤ میں دساں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کنا پیار کیتا ہے۔ اس حدیث دیاں راوی حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم تو سنیا سیم، آقا فرماندے نے جڑا بندہ علی نو برا آکھدا ہے او میں محمد نو برا آکھدا ہے، جڑا علی نال بغض رکھے گا او میں محمد نال بغض رکھے دا، جندہ علی نال کوئی رشتہ نہیں اوندہ میں محمد نال کوئی رشتہ نہیں، جندہ علی نال پیار نہیں اوندہ میں محمد نال کوئی پیار نہیں۔ اللہ اکبر اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام حضرت علی نال اینا پیار کر دے، اینا پیار کر دے، اینی محبت کر دے۔ آؤ میں اقتدا دے اندر ہی دس دے نام۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن جنگ تبوک دا موقع آ گیا نام، جنگ تے جان دیاں تیاریاں پہ کر دینے۔ آمینہ دے لال علیہ السلام فرما دینے صحابہ دیاں ڈیوٹیاں لگ گئیاں نام، فلاں صحابی نے فلاں نے اج جانا ہے، فلاں نے اج جانا ہے۔ آقا فرما دینے میرے علی گل سن لینا تو نہیں جانا۔ تبوک دا موقع سی، صحابہ تے جنگ دے اندر شوق در شوق جایا کرتے سن۔ اللہ اکبر اللہ، شاید کہ شہادت مل جائے۔ دعا کرو اللہ سانو سارے نو اگر موت دے میں موت آنی آنی ہے نا تے نیک موت دے دے، اللہ سر سجدے دے اندر ہوئے، یا اللہ سونیا موت دے میں تے شہادت دی موت دے۔ میرے مالکام
بڑے گناہگار ہاں، بڑے سیاہکار ہاں، بڑے خطاکار ہاں۔ اللہ سونیا قبر دے اندر حساب دین جو کہ نہیں، اللہ ایکھو جی موت عطا کریں میرے اعمال کا ساڈے کولوں حساب بھی نہ لیا جائے۔ اللہ اسی بڑے کمزور ہاں، اسی حساب نہیں دے سکتے، ایکھو جی موت دے دیں کہ جس دے اندر تیرے فرشتے ساڈے کول حساب لین آنی۔ اللہ اکبر۔ اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے نے علی گل سن لے صحابہ سارے جا رہے نے تو نہیں جانا، علی تو گھر دے اندر رہنا، علی میں تینوں نہیں جان دینا۔ اللہ اکبر۔ اللہ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ہنج نبی پاک دے کول بیٹھ کے حضرت علی مسکران لگ پیندے نے، آندے نے سونیا سارے صحابہ جنگ تے جا رہے نے، مینوں تسی کہہ رہے جے کہ تو نہیں جانا، مینوں تسی گھر دیاں ڈیوٹیاں سنبھال دیتیاں نے نام، مینوں تسی کہہ دیتا ہے گھر دے اندر رہنا ہے، بچیاں کول رہنا ہے، بیبیاں کول رہنا ہے۔ اللہ اکبر۔ اللہ ایک ہی گل ہے سونے محبوبہ میں تے آپ جانا چاہنا وام تے میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام میں صدقے تے قربان جاواں کڈا وڈا مقام دین لگے نے۔ اوے قادر آبادیہ سمجھ لے سوچ لے حضرت علی نو کڈا وڈا مقام نبی پاک نے دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے علی تو نہیں جانا ہے کہ جڑا مقام اللہ نے موسیٰ تے ہارون نو دیتا سی او مقام اللہ تینوں علی نو تے میں محمد نو دین لگا۔ موسیٰ تے ہارون دوویں ویر سن، علی گل سن لے تو میرا ویر ہے، اے مقام میں تینوں دین لگا جڑا موسیٰ تے ہارون نو ملیا سی۔ اللہ اللہ حضرت علی فرماندے نے سونیا ٹھیک ہے جی میں تسی خوش ہو۔ میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے علی گل سن لے موسیٰ تے ہارون دا رشتہ اے سیم انہاں تو بعد نبی آنے سن، میرے تو بعد نبوت دا دروازہ تے بند ہو گیا ہے، علی تینوں مقام او مل گیا ہے، علی تو میرا ویر نام۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا علی نال محبت کرن والا پیار کرن والا، علی نال پیار کرن والا، علی نال محبت کرن والا، جڑا علی نال پیار کرے گا میں محمد نال پیار کرے گا، جڑا بندہ علی نال پیار نہیں کرے دا میں محمد نال بھی پیار نہیں کرے گا۔ اللہ اکبر۔ اللہ ایک اور روایت دے اندر آیا نام آقا فرماتے علی نو برا کہن والا مومن نہیں ہو سکتا، علی نو برا کہن والا کبھی مومن نہیں ہو سکتا۔ علی دے بارے اگر دل دے اندر کوڑ تے بغض رکھن والا کدی مومن نہیں ہو سکتا۔ اللہ اکبر۔ اللہ مومن او ہوئے گا جڑا علی نال پیار کرے گا، علی نال محبت کرے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے 4 صحابہ دے وچوں چوتھا نمبر ہے علی دا، چوتھا نمبر حضرت علی دا۔ اللہ اکبر۔ اللہ سب تو پہلا نمبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مقام دیتا ہے۔ پہلا نمبر ابو بکر دا، دوسرا نمبر عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا، اور تیسرے نمبر تے حضرت عثمان آئے نے، عثمان تو بعد چوتھے نمبر تے حضرت علی المرتضی اللہ نے مقام دیتا، شان دیتی۔ اللہ اکبر۔ اللہ آؤ میں دسم حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے چاچا زاد پائی نے نام، چاچا زاد پائی لگ دے نے۔ اللہ اکبر۔ اللہ کلمہ پڑھن تو بعد وقت گزردا گیا نام، کلمہ پڑھ کے مسلمان بن گئے، وقت گزردا گیا نام۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نام اینج جوانی دیاں منزلہ طے پیا کر دیاں نے نام۔ ادھروں حضرت علی المرتضی
مرتضی بھی جوان ہو رہے نے نام اللہ اکبر کبیرام صحابہ نے ویکھیا علی جوان ہو گیا نام علی دے رشتے دے بارے کسے نال گل کریے نام اللہ اکبر اللہ انج حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ادھر حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انج ایک دن سوچیا کہ علی دے رشتے واسطے کیوں نہ ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا رشتہ کیوں نہ لے لئیے انج نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انج جا کے میرے مصطفیٰ علیہ السلام نو آندنے آقا سونیا اسی علی دے رشتے واسطے آئے تہاڈی بیٹی دا رشتہ اسی علی نال طے کرنا چاہنے سونیا تہاڈا کی حکم ہے تہاڈا کی ارادہ ہے نام آقا فرماندے نے میرے آن والے سے آبیو گل سن لو میں اللہ دے حکم دا منتظر ہاں جویں میرا رب مینوں کہے گا میں کر کے دکھا دیواں گا اللہ دے حکم دا منتظر حضرت ابو بکر صدیق نے پوچھا ادو بھی یہ جواب دیتا حضرت عمر فاروق نے پوچھا ادو بھی یہ جواب دیتا اللہ اکبر اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ والے انج مسکرا کے ویندے نے میرے صحابیوں دسو اگر میری بیٹی دا رشتہ لین واسطے آئے جے تے کدے لئی لین واسطے آئے جے صحابہ دوویں حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق فرماندے نے سونیام سانو ایس کائنات دے اندر حضرت علی تو ود کوئی سیانا کوئی سونا دسیا ہی نہیں دا جن دے واسطے اسی رشتہ لین واسطے اللہ اکبر اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مرشد پاک علیہ السلام فرما دینے عمر گل سن لے ابو بکر گل سن لے میں اللہ پاک دے حکم دا منتظر انج نبی پاک صلی اللہ علیہ وسلم سوچاں دے اندر پہ گئے نام اللہ اکبر اللہ بیٹی جوان ہو گئی ہے شادی کراں تے کتے کراں جنہاں دیاں بیٹیاں جوان ہو جان اللہ دی قسم انہاں رات نینداں نہیں آیا کردیاں رات سوچاں دے اندر ہی گزار دیندے نے ساری ساری رات انج سوچ سوچ کے انج چار پائی تے جاگتے گزار دیندے نے میرے مرشد پاک علیہ السلام دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ نام کائنات دیاں عورتاں ایک پاسے ہو جان فاطمہ دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکدیاں فاطمہ دی جتی دی خاک دا مقابلہ نہیں کر سکدیاں اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دے رشتے دے بارے میں انج رات نو سوچیا کر دے سن نام کہ میری بیٹی جوان ہو رہی ہے اللہ کوئی اچھا رشتہ دے دے وے نام اللہ اکبر اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول صحابہ چلے گئے نام صحابہ نے گل بات کی تھی انج واپس آئے نام تے میرے مرشد پاک علیہ السلام دا صحابی میرے مرشد پاک دا یار میرے مرشد پاک دا رشتہ دار حضرت علی المرتضی مل گئے آندے نے نبی پاک دے صحابیو مینوں دسو تے صحیح نبی پاک نے کی جواب دیتا ہے تے صحابہ آندے نے علی نبی پاک نے کہا میں اللہ دے حکم دا منتظرام اللہ دے حکم دا منتظرام جمیں میں میرا رب کہہ دے گا میں اومی کر دے مانگا اللہ اکبر اللہ تے حضرت علی المرتضی فرما دینے ٹھیک ہے نام انج حضرت علی المرتضی نو صحابہ کہندے نے جا تو آپ خود نبی پاک نال گل کیوں نہیں کر لیندا حضرت علی المرتضی انج شرماندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر پہنچ جاندے نے گھر جا کے انج چپ کر کے شیر خدا بیٹھ گئے نام میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے علی خیر نہ لائے کیویں آئے خیر ہوئے سیم حضرت علی چپ بیٹھے نے بول دے کوئی نہیں پیم آقا فرماندے نے علی گل سننا کیا تو فاطمہ دے رشتے لے آیا حضرت علی فرماندے نے ہاں ہاں سونے میں تے فاطمہ دے رشتے لے آیا اللہ اکبر کبیرہ میرے مرشد پاک علیہ السلام فرماندے نے علی
ٹھیک ہے میں اپنی بیٹی دا تیرے نال نکاح کر دینا وا عقد کر دینا میں تینوں اپنی بیٹی دا رشتہ دے دینا علی مینوں اے تے دسنا کیا تیرے کول کوئی چیز ہے جڑی حق مہر دے اندر پیش کر دے کیا تیرے کول کوئی چیز ہے جڑی حق مہر دے اندر دے دیویں حضرت علی فرماندے نے سونیا میرے کول تے کچھ بھی نہیں آقا فرماندے نے علی اینیاں چیزاں نے جڑیاں میں اپنی بیٹی نو دیواں گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جہیز دے اندر حضرت فاطمہ نو جو 4 چیزاں دتیاں نے مصلا دیتا ہے یا اس تو بعد ایک چکی دیتی ہے یا لوٹا دیتا ہے اللہ اکبر اللہ اس دے اندر بھی اختلاف ہے نہ کئی راوی کہندے نے کچھ نہیں دیتا اللہ اکبر اللہ باہر کیف نبی پاک نے چکی نبی پاک نے اپنی بیٹی نو دیتی ہے نام حضرت علی المرتضی نو ٹائم دیتا گیا وقت دیتا گیا علی پیاریا گل سن لے جا اس ٹائم تے اس وقت تے جنج بن کے میں محمد دے بوئے تے آ جائیں اس ٹائم آ دن آواری علی جا تیاریاں کر لے میں محمد دے بوئے تے آ جائیں اللہ اکبر اللہ حضرت علی المرتضی تیاریاں پہ کر دینے شادی دیاں تیاریاں ہو رہیاں نے حضرت علی المرتضی شیر خدا انہاں نو جناب پیسے نہیں ملے کوئی اور سارا ہی نہیں بنیا کوئی پیسے نہیں ملے کسے پاسوں بھی حضرت علی المرتضی سوچا بھی ہون کی کرم آپ دی نے ایک زرہ لے لی جڑیاں زرہ پاک نا جنگاں لڑتے سن زرہ لے لی تے بازار لے کے بازار لے جا کے نا زرہ دا ریٹ لوایا کہ یار میں زرہ بیچنا چاہنا بازار حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو کون عثمان ذوالنورین میرے نبی دا دورہ دماد عثمان ذوالنورین دا ادو لقب ملیا سی جدو نبی پاک دی دوسری بیٹی بھی حضرت عثمان دے نکاح دے اندر چلی حضرت عثمان نو ملے حضرت علی المرتضی فرماندے نے عثمان میں زرہ بیچنی چاہنا وا حضرت عثمان فرماندے نے علی خیر تے ہے زرہ کیوں بیچنا چاہنا ہے جنگاں دے اندر کام آئے گی نام حضرت علی فرماندے نے عثمان میں شادی کرن لگا وا میرے کول حق مہر دے پیسے کوئی نہیں دے حضرت علی فرماندے نے اس لئی میں تے زرہ بیچنا پیا وا اللہ اکبر اللہ حضرت عثمان فرماندے نے علی پاک جی زرہ نہ بیچو اگر بیچنی جے تے مینوں سیل کر دے وہ حضرت علی فرماندے نے ہاں بالکل ٹھیک ہے اگر زرہ لینا چاہندے جے تے تسی لے لو مینوں کوئی اختلاف نہیں اس گل نال زرہ تسی لینی ہے میں پیسے لینے لے لو خرید لو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انج نبی پاک دا یار کول کھڑا ہے زیرہ کنے دی بیچ رہے نے 450 یا 400 درم لے آئے نام اللہ اکبر اللہ انج زیرہ حضرت عثمان ذوالنورین نو دے چھڑیے تے آپ پیسے لے کے واپس مڑ پیندے نے اللہ اکبر کبیرام حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج پیچھو دوڑے نام حضرت عثمان فرماندے نے علی پیاریا گل تے سننا علی گل تے سننا حضرت علی رک جاندے نے حضرت عثمان فرماندے نے علی گل سنم جا تیری شادی ہو رہی ہے مینوں اتنی خوشی بڑی ہے تیری شادی ہو رہی ہے جا 400 درم بھی تینوں دیتا تے زرہ بھی تینوں دیتی اے زرہ پا کے جنگاں کریا کریم جنگاں دے اندر لڑیا کریم اللہ اکبر اللہ ادھروں میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام نے آؤ جڑے دن دیتے سن او دن پورے ہو گئے نا مکمل ہو گئے حضرت علی برات دیاں تیاریاں پہ کر دینے انج صحابہ نو نال لیا حضرت ابو بکر صدیق بھی نال نے نام حضرت فاروق اعظم بھی نال نے نام اللہ اکبر کبیرہ حضرت علی جنج بن کے میرے مصطفیٰ دے بوئے تے آ ٹائم کوئی نہیں وقت کوئی نہیں میں شارٹ کٹ گلاں دس رہا ہوں حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ
इंज नबी पाक दे बूए ते आ गए नाम, जंज बन के आ गए। अल्लाह अकबर अल्लाह। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी सैयदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला नाम, इधर बीबियां इकट्ठियां हो गईयां, हज़रत फातिमा नू तैयार पे कर दियां ने। हज़रत फातिमा दी जनाब तैयारी हो रही है नाम, अज अबू दे घरों फातिमा ने विद्या हो जाना है नाम। अल्लाह दी कसम उन्हां बाबियां कोलों पुछ के वेखो जिन्हां अपनियां जवान बेटियां नू हत्थी विद्या कीता है नाम, उस दिन उन्हां बाबियां ते की बीतदी होएगी। जिस दिन उन्हां बाबियां नू पता होएगा कि अज साडी बेटी मेरे घरों विद्या हो रही है, अज नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दिल ते की बीत रही होएगी, अज फातिमा दे दिल ते की बीत रही होएगी। फातिमा दे सिर ते अम्मी भी कोई नहीं, ते अब्बू ने अम्मी वाला भी प्यार देना है, अब्बू ने अम्मी वाला भी प्यार देना है, ते अब्बू वाला भी प्यार देना है। इधर जंज बूए ते आ गई ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी नूं अज घर दे अंदर बीबियां तैयार पे कर दियां ने। बीबियां तैयार कर दियां मोमना दी मां हजरत उम्मे सलमा, हजरत उम्मे सलमा दे मुंह एक बोल निकल गया, एक गल मुंहों निकल गई नाम। अल्लाह अकबर अल्लाह। अज काश फातिमा दी अम्मी खदीजा जिंदा हुंदी, अज फातिमा नू बड़ा प्यार कर दे, अज फातिमा नाल बड़ियां मुहब्बतां कर दे, अज फातिमा नू प्यार ते मुहब्बत नाल अपने घरों विद्या कर दे। अल्लाह अकबर अल्लाह। ओए कादराबाद दिया गल तवज्जो नाल सुनी नाम, गल किंदी हो रही है, कायनात दे सरदार पैगंबर दी बेटी फातिमा दी गल हो रही है। इधर हजरत अली उल मुर्तजा शेर खुदा दी गल हो रही है। अल्लाह अकबर कबीरा। इंज हजरत उम्मे सलमा ने जे गल की है नाम, ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी रोन लग पईयां, इन्ना रोइयां। किसी ने जाके दसिया सोने महबूबा तुहाडी बेटी बड़ा रोंदी पई है, इन्ना रोंदी पई चुप ही नहीं करदी पई। इंज नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आए नाम, आका फरमांदे ने फातिमा खैर ते है क्यों रोंदी पई है, गल ते दस ना क्या अली दियां गुरबतां नू वेख के रोंदी पई है, फातिमा क्यों रोनी है। किसे दसन वाली ने दसिया, आंदे ने सोनिया फातिमा अली दियां गरीबियां वेख के नहीं रो रही, फातिमा नू ते अम्मी खदीजा दा प्यार याद आ गया, फातिमा नू ते अम्मी खदीजा दी मुहब्बत याद आ गई है। ओए उन्हां कोलों पुछ के वेखो जिन्हां दियां मावां टुर जान तो बाद फिर अगले घरां दे अंदर चलियां जान। अल्लाह अकबर अल्लाह। बेटी इंज घरों विद्या हो रही होवे ते मां नजर ना आवे, अल्लाह दी कसम कलेजे पट जांदे ने, पित्ते पानी हो जांदे ने। इंज हजरत फातिमा रोंदियां पईयां ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत फातिमा नाल प्यार पे करते ने, मुहब्बतां पे करते ने। आका फरमांदे ने बेटी खैर ते क्यों रोंदी पई है। हजरत फातिमा दे बारे किसे ने दसिया, सोनिया महबूबा ते अपनी अम्मी दा प्यार याद करके रोंदी पई है, अपनी अम्मी दियां मुहब्बतां याद करके रोंदी पई है, अपनी अम्मी नू याद करके रोंदी पई है। अल्लाह अकबर अल्लाह। इंज नबी पाक ने सिर ते हाथ रखिया नाम, आका फरमांदे ने फातिमा मैं तेनू अम्मी वाला भी प्यार देंगा, मैं तेनू अब्बू वाला भी प्यार देंगा, मैं तेनू अम्मी वाला भी प्यार देंगा। तेरी अम्मी सिर ते कोई नहीं, मैं खदीजा वाला भी प्यार देंगा, मैं तेनू मुहम्मद वाला भी प्यार देंगा। फातिमा ना रो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी बेटी नू दलासे पे देंदे ने। आओ मैं दसां नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बेटी दी शादी हो रही है नाम, ते आका फरमांदे नहीं मेरी बेटी फातिमा आ एक गल पल्ले बन लै। अल्लाह अकबर अल्लाह। ओए मुसलमानों तुसीं भी अपनियां बेटियां नू ये गल्लां सिखाया करो नाम, जिहड़ी गल नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत फातिमा नू समझाई है। आका फरमांदे ने मेरी बेटी फातिमा अली नू जिंदगी दे अंदर कदे तंग ना करी, अली नू कदे परेशान ना करी। अली गरीब है माड़ा जरूर है, इनू कदे परेशान न करी। अल्लाह अकबर अल्लाह। अज साडे मुआशरे दे अंदर वेख लो ना, अज साडियां मावां ते भैणां दियां शादियां हो रही ने। साडियां मावां ये कहंदियां ने अगर तू ससुराल वाले घर चली जाए एक करन ते 10 सुनावी, जिथे अगे 20 साल खांदी रही है हुण भी खांदी रहेगी।
اللہ دی قسم ایویں تے سساں گھر نہیں بن دیندیاں تے کئی ایسیاں سساں نے جڑیاں چڑیلاں نہ مرن نہ مگرو لین اللہ اکبر اللہ تے بیٹی دا جیوندیاں تک گھر نہیں بنن دیندیاں اللہ اکبر اللہ آقا فرماندے نہیں میری بیٹی فاطمہ علی نو تنگ نہ کریں علی نو پریشان نہ کریں حضرت علی المرتضیٰ دا انج شادی ہو گئی تے چائیں چائیں اپنے گھر دے اندر چلے گئے تے حضرت فاطمہ نے پھر اسے گل تی زندگی گزار دیتی ہے نا کدے علی نو پریشان نہیں کیتا کدے علی نے لڑیاں نہیں اللہ اکبر اللہ ایک دن ایسا آ گیا گھر دے اندر نہ چاکی تے ہو ہی جاندی ہے نام دوواں میاں بیوی دا بول بلارا ہو گیا اللہ اکبر اللہ تے انج نبی پاک دی بیٹی حضرت فاطمہ حضرت حسین تے حسن نو نال لیا نبی پاک دے گھر چلیاں گئیاں شاماں پہ گئیاں نبی پاک نے ویکھیا میری بیٹی شام ہو گئی جے گھر نہیں گئی خیر تے اے نام آقا فرماندے نہیں میری بیٹی فاطمہ خیر ہے تو گھر کیوں نہیں جانی ہے حضرت فاطمہ فرماندیاں نے سونیا ابو جی گل سنو نام میری تے علی دی تھوڑی جنی لڑائی ہو گئی میں نہیں جانا آقا فرماندے نہیں فاطمہ شام پین تو پہلا اگر اپنے گھر چلی جاویں تے ٹھیک ہے ورنہ میرے گھر دے اندر تینوں موت آ گئی میں محمد تیری سفارش نہیں کراں گا اے نبی پاک اپنی بیوی نو بیٹی نو کہہ رہے ہیں اوے مسلمان تیرا نبی تینوں کی دس کے گیا او تو کی کر رہے ہیں اللہ اکبر کبیرام نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی نال ویکھو کنا پیار کر دینے ایک دن حضرت فاطمہ نال ماڑا جنہ رسے تھوڑا جہا رسے تے حضرت علی انج مسجد نبی دے اندر آ گئے نام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دل کیتا کہ میں جا کے اپنی بیٹی نال پیار کر کے آواں نام اپنی بیٹی نال محبت کر کے آواں نام نبی پاک گھر گئے تے پوچھیا بیٹی علی کتے وے حضرت فاطمہ فرماندی نے ابو جی ہونے میرے نال تھوڑا جنہ ناراض ہو کے باہر چلے گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتا سی میرا دماد کدھر ہور نہیں جا سکتا اللہ اکبر کبیرہ اج ساڈا منڈا گھروں رسے ٹی وی تے لبے گا وی سی آر تے لبے گا گندیاں محفلاں دے اندر لبے گا چرسیاں تے شرابیاں تے پنگیاں کو لبے گا نبی پاک نو پتا سی علی پاک کدھر ہور نہیں جا سکدے علی پاک گئے نے تے کتھے گئے نے علی پاک سیدھا مسجد نبوی دے اندر گئے نے دعا کرو اللہ تانوں سارے نو مسجد نبوی دی زیارتاں فرما اللہ میں کئی باری دعا کیتی اللہ تو قبول کر لے اللہ سانو ساریاں نو آپ دا گھر بھی وکھا دے آپ دے پیغمبر دا گھر بھی وکھا دے یقیناً نو جگہ ویکھن والی جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی گزاری تے میں تے کیا کرنا وا اللہ او دن چھیتی آوے ہر مومن مدینے جاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مدینے جاوے کتے زندگی نہ مک جاوے کتے زندگی نہ مک جاوے ہر مومن مدینے جاوے سونا مکہ شہر نرالا جتھے جمیا کملی والا سونا مکہ شہر نرالا جتھے جمیا کملی والا اللہ سانو بھی سد کے اوتھے اللہ سانو بھی سد کے اوتھے زمزم دے جام پلاویں اللہ او دن چھیتی آوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں پیاریاں گلیاں جتھے نبی جی نے لائیاں تلیاں مدینے دیاں پیاریاں گلیاں جتھے نبی جی نے
لائیاں تلیاں جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاویں ساڈے مولانا ملک پاکستان دے بہت بڑے خطیب حضرت مولانا قاری ہارون یاسر بگوی صاحب او آج مکے نے پچھلے دن مدینے سن دعا کرو اللہ مولانا صاحب دا سفر آسان فرمائے اللہ اونا دا یہ سفر اپنی بارگاہ اندر قبول فرما لوے میں بھی انہوں نے اپنی دعا دا پیغام بھیجے اور انشاءاللہ ساڑھے واسطے ضرور دعا کرنگے تے دعا کرو اللہ سارے نو مکہ بھی وخا دے اللہ مدینہ بھی وخا دے اللہ آج جنہیں بھی سارے آئے نے نم اللہ اینا دے اندر میرے سمیت بڑے بڑے گناہ ہوں گے ساڑھے پلے بڑے بڑے سی خطا کار ہوں گے اللہ سونے تو اپنی رحمت دے نلسان معاف فرما آؤ آخری حدیث دسم کہ اپنی گل مقامم اللہ اکبر کبیرم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا علی نل پیار کردا ہے او میں محمد دا بھی پیار ہے اون دے نال میں پیار کرنا وام جڑا علی نل بغض رکھے گا او میں محمد نال بھی بغض رکھے دا آقا فرماندے نے اس بندے دا میں محمد نال کوئی تعلق نہیں جڑا علی نل بغض رکھے گا جڑا علی نل پیار نہیں کرے گا آؤ آخری حدیث دساں تے گل مکاواں ٹائم تھوڑا حدیثاں تے میرے ذہن دے اندر بڑیاں آ گئیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی آپ دا یار آپ دا چاچے دا بیٹا آپ دا دو دماد اینج ایک دن گھر دے اندر بیٹھے نے حضرت فاطمہ فرماندیاں نے علی جی گل سن لو کوئی چیز کوئی نہیں کر پکان واسطے حضرت علی فرماندے نے چلو ٹھیک ہے نام اینج باہر چلے گئے مزدوری کرنے واسطے چلے گئے مزدوری کر کے شاماں پہ گئیاں حضرت علی آئے تے کچھ تھوڑے جے جوں لے کے آئے جوں لے کے تے جون لے کے آئے تے حضرت فاطمہ نو فرما دینی فاطمہ میں جون لے کے آیا تے انہاں نو جلدی پیس دے نام انہاں نو چکی دے اندروں لگا دے جلدی روٹیاں بنا دے نام جب ماجو فاطمہ نے روٹیاں بنائیاں جون پی کے روٹیاں بن جاندیاں نے تے حضرت علی انج روٹی اگے رکھ دے نے باہروں ایک دستخط دین والا بولیا دروازہ کھڑکایا ایک آدمی آ کے آندا ہے علی جی مینوں بھوک بڑی لگی ہے سوالیاں روٹی دے دیو نام حضرت علی نے وہ روٹی چوک کے انہوں دے دیتی پھر ایک اور آ گیا نام پھر ایک اور آ گیا گل میں مکا رہا ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یار نے حتیٰ کہ سارا آٹا جڑا بنے ہویا سی ساریاں روٹیاں باہر سوالیاں نو دے چھڑیاں نام اللہ اکبر کبیرہ ایک سوالی آیا کہ آندہ سونے علی جی گل سن لو نام مینوں کچھ دیو نام تے نبی پاک دا یار حضرت علی فرمان دینے حسن جا اپنی امی نو کہے کچھ گھر دے اندر ہے تے دے دے وے نام تے گھر دے اندر ہے تے شے بھی کوئی نہیں سی نرے 6 درم پیسن 6 درم تے حضرت حسن فرماندے نے ابو جی 6 درم گھر دے اندر نے ہور کچھ نہیں حضرت علی فرماندے نے حسن جا اپنی امی نو کہہ دے اینا درمہ دی سارا سوچ لیا سوم اینا درمہ دے یقین کر لیا سوم لیا کے دیو درم 6 درم لیا کے حضرت علی نے اس بندے نو دے دیتے نام کار شہ کوئی نہیں رہ گئی اللہ اکبر کبیرام ایدر ایک آدمی آن والا آیا آکے آندہ علی جی میں اونٹ سیل کرنا ہے نام اونٹ بیچنا لینا چاندے جیم حضرت علی فرماندے نے ہاں اونٹ تے میں لینا چاہنا وہاں بہرحال گالے میرے کول پیسے کوئی نہیں دے آدمی کہنے لگا جس لئے تو اڈے کول ہون اس لئے دے جس لئے تو اڈے کول ہون اس لئے دے ہون خیر سانو تے کوئی ادھار دین تے تیار ہی نہیں دے اسی کسے کول لے لئیے ادھارے پیسے یا کوئی چیز ادھاری لے لئیے اسی آنے بھی اگلا مر جاوے منگے ہی نہ چیتا ہی بھول جاوے اللہ اکبر نبی پاک دا یارے تے کہنے لگے میں پیسے دے دیاں گا ضرور دے دیاں گا اونٹ خرید لیا کنے پیسے 600 درم 600 درم جو اونٹ خرید لیا اونٹ دین والا چلا گیا تے ایک اور خریدار آ گیا خریدار نے آگے پوچھا علی جی اونٹ بیچنا جی بالکل بیچنا کنے پیسے حضرت علی فرماتے ہیں تسی دس دو لین والا کہنے لگا کہ میں 1200 درم دیاں گا 600 دا لیا سی 1200 درم دیاں گا حضرت علی نے نا 1200 درم انہوں کو پکڑیا پکڑ کے 600 درم گھر بھجوا دیتا
ਤੇ ਬਾਕੀ 600 ਦਿਰਹਮ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਜਿੰਦੇ ਕੋਲ ਊਂਠ ਖਰੀਦਿਆ ਸੀ ਪਿਛਲੇ ਮਾਲਕ ਨੂੰ ਦੇ ਦਿੱਤਾ। ਤੇ ਜਦੋਂ ਪੈਸੇ ਘਰ ਗਏ ਨਾ ਤੇ ਘਰ ਜਾ ਕੇ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟਿਆਂ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਵੀ ਦੱਸੋ ਇਹ ਪੈਸੇ ਕਿੱਥੋਂ ਆਏ। ਘਰ ਤੇ 6 ਦਿਰਹਮ ਸਨ ਜਿਹੜੇ ਅਸੀਂ ਉਹ ਮਸਕੀਨ ਨੂੰ ਦੇਤੇ, ਸਵਾਲੀ ਨੂੰ ਦੇਤੇ, ਹੁਣ ਇੰਨੇ ਪੈਸੇ ਕਿੱਥੋਂ ਆ ਗਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਾਤਿਮਾ ਤੈਨੂੰ ਭੁੱਲ ਗਿਆ ਯਾਦ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਆਰਡਰ ਹੈ, ਹੁਕਮ ਹੈ, ਅਗਰ ਮੇਰੇ ਰਾਹ ਦੇ ਅੰਦਰ ਰੁਪਈਆ ਖਰਚ ਕਰੋਗੇ ਤੇ ਮੈਂ 100 ਦੇਵਾਂਗਾ, ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ 100 ਨਹੀਂ ਦੇਵਾਂਗਾ ਉਨੀ ਦੇਰ ਮਾਰਾਂਗਾ ਨਹੀਂ। ਮੈਂ 6 ਖਰਚ ਕੀਤੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਨੇ 600 ਦੇ ਦਿੱਤਾ। ਇਹ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ 2-4 ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਮੇਰਾ ਬੋਲਣਾ ਤੁਹਾਡਾ ਵੀ ਸੁਣਨਾ ਅੱਲਾਹ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। व आखिर दवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।